بیرسٹر گوہر دے گھر چھاپے دا معاملہ، ایس ایچ او سمیت اسلام آباد پولیس دے پنج اہلکار معطل۔ بیرسٹر گوہر دے گھر پولیس جان تے انکوائری دے حوالے توں ترجمان اسلام آباد پولیس دا بیان سامنے آیا اے، جیہدے وچ دسیا گیا اے کہ 13 جنوری نوں پولیس اک مخبر دی اطلاع تے اشتہاری دی تلاش وچ سیکٹر F-7/2 پہنچی۔ اوہ گھر بیرسٹر گوہر دا اے۔ معلوم ہون تے پولیس فوری واپس آ گئی۔ پولیس ترجمان دا کہنا اے کہ بیرسٹر گوہر نے سپریم کورٹ وچ اپنے گھر پولیس جان دی شکایت کیتی۔ چیف جسٹس پاکستان نے کیپیٹل سٹی پولیس آفیسر نوں طلب کیتا تے معاملے دی تحقیق دا حکم دتا۔ معزز عدالت نے آئی سی سی پی او نوں ذاتی طور تے بیرسٹر گوہر دی شکایت سنن نوں کہیا، جس تے آئی سی سی پی او اکبر ناصر خان نے بیرسٹر گوہر نوں تحقیق دی یقین دہانی کروائی۔ ترجمان اسلام آباد پولیس دا کہنا اے کہ آئی سی سی پی او نے کسے وی پولیس افسر دے قصوروار ہون تے کارروائی دی یقین دہانی کروائی تے ڈی پی او سٹی نوں انکوائری افسر مقرر کر کے تفصیلی رپورٹ 3 دن وچ طلب کیتی گئی۔ بلے توں محروم پی ٹی I امیدواراں نوں بکری، کھسا، توا، زبان تے سبز مرچ دے نشانات الاٹ۔ سپریم کورٹ نے پاکستان تحریک انصاف دے انٹرا پارٹی انتخابات تے بلے دے انتخابی نشان دے کیس the فیصلہ سناندے ہوئے پی ٹی I توں بلہ واپس لین دا فیصلہ سنایا سی، جس توں بعد ہن بلے توں محروم پاکستان تحریک انصاف دے امیدواراں نوں مختلف نشانات الاٹ کر دتے گئے نیں۔ الیکشن کمیشن نے پی ٹی I رہنما بیرسٹر گوہر علی خان نوں چینک، سابق سپیکر قومی اسمبلی اسد قیصر نوں وہیل چیئر تے لطیف کھوسہ نوں، شعیب شاہین نوں جتا تے یاسمین راشد نوں لیپ ٹاپ the کے انگریزی حرف انتخابی نشان الاٹ کیتا اے۔ سابق وزیر داخلہ اعجاز شاہ نوں مور، عمیر نیازی نوں دروازہ، عالیہ حمزہ نوں ڈائس جدکہ سلمان اکرم راجہ نوں ریکٹ دے نشانات الاٹ کیتے گئے نیں۔ اعجاز چوہدری نوں اپیلیٹ ٹریبیونل دے خلاف اپیل خارج، لاہور توں الیکشن لڑن دی اجازت نہ ملی۔ لاہور ہائی کورٹ نے اعجاز چوہدری دی کاغذات نامزدگی مسترد کرن دی اپیلیٹ ٹریبیونل دے فیصلے دی خلاف دائر درخواست تے سماعت کیتی۔ لاہور ہائی کورٹ نے اپیلیٹ ٹریبیونل تے ریٹرننگ افسر دی کاغذات نامزدگی مسترد کرن دا فیصلہ برقرار رکھدے ہوئے اعجاز چوہدری دی درخواست خارج کر دتی۔ پیپلز پارٹی دے امیدوار نوں تیر دی جگہ چینک دا نشان الاٹ۔ پیپلز پارٹی دے امیدوار فیاض بھٹی نوں پی پی 163 لاہور توں تیر دی بجائے چینک دا نشان دتا گیا، جیہدے تے پیپلز پارٹی دے سینیٹر تاج حیدر نے چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ نوں خط لکھ دتا۔ خط دے مطابق فیاض بھٹی نے پیپلز پارٹی the ticket جمع کرایا، لیکن ایہناں نوں آزاد کہہ کے چینک دا نشان دتا گیا۔ سینیٹر تاج حیدر دے خط وچ کہیا گیا اے کہ الیکشن کمیشن فوری طور تے فیاض بھٹی نوں تیر دا نشان الاٹ کرے۔ ایس توں علاوہ سینیٹر تاج حیدر نے خط وچ ایہہ وی لکھیا اے کہ الیکشن کمیشن تحقیقات وی کرائے کہ کیویں پیپلز پارٹی دے امیدوار نوں چینک دا نشان دتا گیا اے۔